ظہیر سمن صاحب، جیہڑے کہ خوبصورت کلام سنیندے پئے ہن۔ میاں صاحب کاواں، بھائی جہانگیر حسرت صاحب، دوستو، اقبال بھائی، کہ لجپال تے مخلص ڈسدا ہاں، تائیں سنگت غریب چا کڈھی۔ مہربانی۔ لجپال تے مخلص ڈسدا ہاں۔ ذاکر بھائی، مدثر بھائی، کہ لجپال تے مخلص ڈسدا ہاں، تائیں سنگت غریب چا کڈھی۔ ہاسے خوشیاں اج تائیں راس نہ آئے، تکلیف وچ زندگی ہڈھی۔ اور ہتھ واصف جیندے رنگن دی پاروں، رت جگر دی چیر کے کڈھی۔ جیندے نال آہی ساجھ حیاتی دی، اسے لاں چا سنگت دی وڈھی۔ ہن تہاڈی بھرپور تالیاں دی گونج وچ تشریف لیاندے میرے بھائی، خوبصورت لکھاری اور ابھردا ہویا سورج جناب پیر سید منظر عباس شاہ صاحب۔ تاڑی مارو نا جی، آل نبی اولاد علی۔ آؤ جی، جناب پیر منظر عباس شاہ صاحب۔ جی، جناب سید منظر عباس دی طرفوں تمام شعراء کرام، محبتاں، چاہتاں بھریا السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد دی اجازت لیندے ہوئے کہ ڈینہاں راتیں اپنے مالک دا رکھ دل وچ ڈر، بڑے رنگ لگسن۔ واہ واہ، شاباش بھائی، شاباش۔ ڈینہاں راتیں اپنے مالک دا رکھ دل وچ ڈر، بڑے رنگ لگسن۔ ودا منظر دکھ سکھ زندگی دے، ہس ہس کے جر، وڈے رنگ لگسن۔ کیا بات ہے بھائی۔ ودا منظر دکھ سکھ زندگی دے، ہس ہس کے جر، وڈے رنگ لگسن۔ وڈیاں دا ادب تے نکیاں تے دلوں شفقت کر، وڈے رنگ لگسن۔ کجھ کھٹنا ہے استاداں دے ہتھ قدمیں در، وڈے رنگ لگسن۔ کیا بات ہے، واہ، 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 کیا بات ہے بھائی۔ کہ جدوں بخت آئی عین دوپہراں تے، اوداں لگدے سجن ہزاراں۔ ہاں۔ جدوں بخت آئی عین دوپہراں تے، اوداں لگدے سجن ہزاراں۔ بن منگیاں میریاں لوڑاں تے سر آپ چھڑیندے واراں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ کیتے حکم تے منظر جی جی کرنی، نہ کردے کوئی نرواراں۔ دل بخت اچ میرا واہ قسمت، گئے نہ تائیں سجن وساراں۔ کہ دکھی دم، دکھی دم تے شوق محبتاں دے، تینوں اپنی کائی پرواہ نہیں۔ کیا بات ہے۔ جینوں عشق سڑیندا ہے سڑیاں دی، اتھے لبھدی مول سواہ نہیں۔ ہے منظر غرض پرستی دی، اے دنیا پیار دی جا نہیں۔ انجے ہسدی وسدی زندگی نوں لا جان کے ہجر دی بھا نہیں۔ کہ پتے لگے نا، پتے لگے نا راج تے ظالماں دے، جے تیرے نال پریت نہ ہوندی۔ ساڈی نسل اچ توڑ نبھاون دی کدی رلی ہوئی ریت نہ ہوندی۔ تے ساڈے منظر لگدے ٹھیک ہوندے، تیری بالکل جیت نہ ہوندی۔ ساتھوں ودھن دی سوچ نہ سوچیں ہا، جے تیری سوچ پلیت نہ ہوندی۔ واہ، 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 کیا بات ہے منظر بھائی، کیا بات ہے۔ کہ مینوں جدن وی لکھن دے ول آ گئے۔ واہ بھائی واہ۔ تیری سنگت دا ہک ہک پل لکھساں۔ کیا بات ہے۔ پہلے لکھساں علم تے ہتھ رکھنے، وت پھوٹیاں دی ہلچل لکھساں۔ پہلے لکھساں علم تے ہتھ رکھنے، وت پھوٹیاں دی ہلچل لکھساں۔ جینوں سن کے منظر جگ رکسی۔ کہ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، تیری سنگت دا ہک ہک پل لکھساں۔ پہلے لکھساں علم تے ہتھ رکھنے، وت پھوٹیاں دی ہلچل لکھساں۔ کیا بات ہے۔ کہ جینوں سن کے منظر جگ روسی، ایڈی درد بھری گل گل لکھساں۔ ویران حیاتی ہو گئی دا، تیتھوں بعد نہ نکلیا حل لکھساں۔ کیا بات ہے منظر بھرا۔